ماجھا، ماجھا کہندے، ماجھے والے بڑے کھڑکو ہوندے آ، ماجھے والے بڑے دلیر ہوندے آ، ماجھے والے مان بڑا محسوس کردے آ۔ ماجھے والا ہون تے بائی جی مان کرنا وی چاہیدا، کیونکہ ایہناں نے قربانیاں دتیاں ہوئیاں نیں پنجاب واسطے۔ اتہاسک رول تے وی وڈا یوگدان اے ماجھے دے لوکاں دا پنجاب لئی۔ اگر آپاں اتہاس پٹ کے دیکھیے تاں کوئی وڈی لہر چلی آ یا کوئی یودھا نکلیا تاں اوہ پہلاں سب توں ماجھے چوں نکلیا۔ دلے بھٹی دی گل کر لئیے یا پنجاب دے پہلے راجے مہاراجہ رنجیت سنگھ دی گل کریے تاں اوہ وی ماجھے دا سی۔ مہان جرنیل ہری سنگھ نلوا، اوہ وی ماجھے دا سی۔ نظام لوہار تے باقی جیہڑے لوک بھگت سنگھ ورگے آئے، اوہ وی ماجھے دے سن۔ پر گل ایہہ کہ ساڈی نویں پیڑھی نوں نہیں پتا کہ ماجھا، یا شاید پتا وی ہووے گھٹ لوکاں نوں۔ جدوں کتے ماجھے دا ناں آؤندا تے اسیں ایہہ سمجھدے آں کہ ماجھا صرف چڑھدے پنجاب دے وچ آ، لہندے پنجاب چ نہیں آ۔ حالانکہ لہندا پنجاب جیہڑا ادھے نالوں زیادہ ماجھے دے وچ آ۔ ماجھا خطے دے سینٹر دے ایریے نوں ماجھا کہیا جاندا۔ چڑھدے پنجاب کول صرف چار ضلعے آ ماجھے دے تے ساڈے لہندے پنجاب کول 12 توں 14 ضلعے آ ماجھے دے۔ چڑھدے پنجاب کول امرتسر، ترن تارن، گرداسپور، بٹالہ تے اک ادھا ایداں ہور ضلع، چار ضلعے آ۔ ساڈے کول لہندے پنجاب دے وچ ماجھے دے جیہڑے ضلعے آ، اوہ لاہور آ، اس توں بعد قصور آ، گجرات آ، حافظ آباد آ، ننکانہ صاحب آ، شیخوپورہ، فیصل آباد، ایون کہ منڈی بہاؤالدین تک 12 توں 14 ضلعے جیہڑے بندے آ، کجھ ناں میرے کول رہ وی گئے ہون گے، ایہہ ماجھے دے بندے آ۔ آپاں کدی وی کتے کسے بندے نوں بولدیاں سندے آں، سیانے کہندے آ کہ جدوں وی کتے آپاں کوئی بندہ کتے پروہنا جاندا سی یا آؤندا سی تاں لوک اوہنوں اوہدی پگ توں یا اوہدے لہجے توں پچھاندے ہوندے سی کہ بندہ ماجھے دا، مالوے دا، دوآبے دا، پوادھ دا یا کرانا بار دا، جھنگ بار دا، نیلی بار دا، راوی بار دا۔ جیہڑی ساڈی جغرافیائی ونڈ آ، ایداں بندے بندیاں دی پہچان کردے ہوندے سی کہ بندہ فلانے ایریے دا آ۔ لیکن ایہناں دے لہجے توں میں دسیا نا پہچان ہوندی سی، پر ماجھے دے وچ وی جدوں آپاں کسے بندے نوں بولدیاں سندے آں، کہندا ہووے آؤن ڈیا، جان ڈیا، یا اگاڑی پچھاڑی لا کے بولدا ہووے تاں آپاں کہندے آں ماجھے دا، یا بھاؤ لا کے بولدا ہووے تاں ماجھے دا، مالوے والے بائی لا کے بولدے ہون، آ رہیا، جا رہیا کہندے ہون تاں آپاں کہندے آں کہ بندہ ملوئی آ، یا بھاجی لا کے بولدا دوآبے دا، ویرا لا کے بولدا پوادھ دا۔ تاں اسے طرح ماجھے دے وچ وی سیانے کہندے آ کہ 12 کوہاں تے جیہڑا لہجہ آ اوہ تہاڈا بدل جاندا، چینج ہو جاندا۔ تے ماجھے دے وچ وی جیہڑا اج ساڈے کول اک چھوی بنی ہوئی نا کہ ماجھے والیاں دا ایہہ ایکسنٹ آ، آؤن ڈیا، جان ڈیا، ڈیا لا کے بولنا یا بھاؤ لا کے بولنا یا اگاڑی پچھاڑی لا کے بولنا، ایہہ ماجھے والیاں دا نہیں۔ جیہڑا گرداسپور دا یا امرتسر دا لہجہ آ، اوہ بالکل لاہور توں، سیالکوٹ توں، نارووال توں، ظفروال توں، قصور توں، حافظ آباد توں وکھرا اے۔ ہاں، تھوڑا بہتا رلدا ملدا۔ ہن جداں آپاں ماجھے چ سمجھدے آں کہ جیہڑا بندہ کہندا آؤن ڈیا یا جان ڈیا، اوہ ماجھے دا، لیکن ایہی لائن جیہڑی آ اپنا سیالکوٹ دے وچ یا نارووال، ظفروال چ بولی جاندی، اوہ کہندے آیا دا، گیا دا، جاندا دا، اوہ دا لا کے بولدے آ، ٹھیک اے۔ لیکن ماجھے دا جیہڑا ایکسنٹ آ، اوہ جداں وی ہووے، فرقو فرقی وی ہووے، لیکن اوہنوں اک ایہہ سبقت حاصل آ سارے پنجابی دے لہجیاں تے کہ اوہ اک معیاری لہجہ بن چکیا۔ چڑھدے پنجاب چ وی، لہندے پنجاب چ وی، دوہاں پاسے اوہ لکھن دے ورتوں چ آؤندا، پڑھن دے ورتوں دے وچ ماجھی لہجہ اوہ آؤندا آ، ٹھیک آ۔ ایہہ ماجھے دی ونڈ آ کہ ساڈے کول 12 توں 14 ضلعے موجود آ، اودھر چار ضلعے آ، ٹھیک آ۔ کیونکہ سانوں ایہناں چیزاں بارے نہ دسیا جاندا، نہ پڑھایا جاندا اور نہ ہی پنجاب دے اتہاس بارے، پنجاب دے یودھیاں بارے کدی سانوں سکولاں، کالجاں دے وچ یا کتے وی ایہدے بارے تعلیم نہیں دتی جاندی۔ ٹھیک اے جی، جیوندے وسدے رہو۔